مسلمانوں میرے آقا کریم دے بچے نال جو پیار کرو مل سے جا انعام مل دے یا کہیں نہیں مل دا میرے مدنی صحیح فرمائیں دل مماتا علی حب آل محمد موت شہیدہ او لوگوں کن کھولتے سن گی وہ جنہیں دی میرے بچے دے محبت بھری دید ہو سے وہ دھامے کھٹڑے تے مروے سے میں محمد ادا شہید ہو سے نعرہ تکبیر سلامت رہو یا رسول اللہ دے نعرے مارانا لے میرا دل ہون خوش تھے یارے تھکے نہیں بیٹھے اے حسین دے ذکر ٹھرانا لے بیٹھے اے خدا دی قسم جتھا محبوب اندہ ذکر ہوئے والا گنگا بوڑا نہ بن بیٹھا کر والا اے جھا زور دا سبحان اللہ کی تھی کر جو ارد گرد آلے کو پتہ لگے یار حسین دے دیوانے مارنی گئے اجانی حسین حسین تھی نہیں بھائی عرض کرنا بیٹھا جو سرکار فرمائے کہ اگر میرے بچے نال محبت کرے سو ہمیں گھر کھٹڑے تے مرسو اللہ سے تو آگو شہادت دا رتبہ دے سے کئی حدیث فرمائے مماتا علی بغض آل محمد ماتا کافرہ جیڑا میرے بچے نال بغض رکھے سے میں محمد دادا کافر بانتے ویسے مسلمانوں جنہیں کو مدنی دے بچے نال پیارے انہیں دے اتے راضی پروردگارے تے جنہیں دے اتے میرا حسین ناراضے ایمیں آنکھوں ناراض خود مدینے دا تاجدارے